مسلمانوں قرآن آئے بربر، مسلمانوں قرآن آئے بربر، جہاں نسخ ودو ہو یہ جہاں نسخ ودو ہو یہ محمد، مسلمانوں قرآن آئے بربر، زمان کی مسل سب جن حل یکدم، زمان کی مسل سب جن حل یکدم، ولی اسری گسو سوئے محمد، ولی اسری گسو سوئے مسلمانوں قرآن آئے بربر، جہاں نسخ ودو ہو یہ محمد، کھسن زی گٹھ درودہ یا کھسن زی گٹھ درودہ یا الہی، وچھن یج در لحد روئے محمد، وچھن یج در لحد روئے محمد، مسلمانوں قرآن آئے بربر، جہاں نسخ ودو ہو یہ محمد، غزو سے راب دشمنی غزو سے راب دشمنی عالمن مز، چمو یلی تریش از جوئے محمد، چمو یلی تریش از جوئے مسلمانوں قرآن آئے بربر، مسلمانوں قرآن آئے بربر، جہاں نسخ ودو ہو یہ محمد، جہاں نسخ ودو ہو یہ محمد، مسلمانوں قرآن آئے بربر، جہاں نسخ ودو ہو یہ محمد، صلی اللہ علیہ وسلم۔